نعت خانہ خطیبہ دے بس وچ نہیں اس دی عظمت کے قرآن سنا جان دے کس قدر کا بنایا حسین مصطفیٰ خدا جان دے یا مصطفیٰ جان دے وہ سعید دربار عالی دی کیا بات گئے وہ سعید دربار عالی دی کیا بات گئے جتے تدل دینا اوقات تیزات گئے وہ پاوے حبشے تو بکدا غلامہ وجے انہوں کعبے دی چھت تے چڑھا جان دے کس قدر ہے بنایا حسین مصطفیٰ خدا جان دے یا مصطفیٰ جان دے جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے نبی دے سینے تے نازل ہونے والا اللہ دا قرآن ہے اللہ فرماندے نے یا ایوہ الذین آمنوا لا تقدموا بین یدی اللہ ورسولہ واتقوا اللہ اللہ قرآن دے اندر کی اشارہ فرماندے نے اللہ فرماندے نے ایمان والیو میرے نبی تو اگے نہیں پتنا ادب دا تقاضا ہے نہ میرے نبی دی ذات دے اندر اگے پتنا ہے اب میں دعوت خطاب دوں گا فاضل نوجوان مقرر ذیشان واضح خوشلحان فیصل آباد کی جنجان خطیب اسلام مداح صحابہ و اہل بیت حضرت مولانا قاری محمد بلال حنیف صاحب کو وہ مائک پہ تشریف لائیں اور آپ حضرات کے سامنے خطاب فرمائیں حضرت مولانا بلال حنیف صاحب الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام على سید الانبیاء والمرسلین وعلى آله وأصحابه وأزواجه وذريته الطيبين الطاهرين إن الله وملائكته يصلون على النبي أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا
لا ترفعوا أصواتكم فوق صوت النبي ولا تجهروا له بالقول كجهر بعضكم لبعض أن تحبط أعمالكم وأنتم لا تشعرون. قال الله تعالى إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا لتؤمنوا بالله ورسوله وتعزروه وتوقروه وتسبحوه بكرة وأصيلا. آمینہ دا لال آیا سینہ ٹریا، آمینہ دا لال آیا سینہ ٹریا، تائیوں سارا جگ ہی مرید بنیا. آمینہ دا لال آیا سینہ ٹریا، تائیوں سارا جگ ہی مرید بنیا. حلیمہ جد ویکھیا تے ویکھدی رہی، تکیا جا سونے نوں تے چھڈ کے گئی، تے سازیا دے گھر دی جگیر بنیا. تائیوں سارا جگ ہی مرید بنیا. جی ویڑے بچ چلدا نواب سونا ہے، جی ویڑے بچ چلدا نواب سونا ہے، وہ پھلاں وچوں پھل جو گلاب سونا ہے. وہ سادیا دے گھر وچ چن چڑھیا، چن نے بھی چن دا ہے کلمہ پڑھیا. جی چن وال انگلی اٹھاندا سونا ہے، ٹوٹ کر جگ نوں ودھاندا سونا ہے. تے سارے رسولاں نال امیر بنیا، تائیوں سارا جگ ہی مرید بنیا. آمینہ دا لال آیا سینہ ٹریا، تائیوں سارا جگ ہی مرید بنیا. جی حسن و جمال دی مثال کوئی نہ، آمینہ دے لال جے لال کوئی نہ. بلال بھی دیوانہ اخیر بنیا، تائیوں سارا جگ ہی مرید بنیا. آمینہ دا لال آیا سینہ ٹریا، تائیوں سارا جگ ہی مرید بنیا. ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی رات واسطے، درود و سلام آقا کائنات سید الاولین والآخرین، امام اعظم امام کائنات سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلی اور بالا واسطے. اللہ رب الرحمان دا بے حد شکر ہے کہ جس مال کے ارض و سامان اس جگہ دے تے جمع فرمایا ہے. اللہ دی حضور دعائے ہے کہ اللہ ساڑھا سارے اندر مل بیٹھنا اپنی بارگاہ عالیت اندر قبول و منظور فرما کے کل قیامت والے دن ساڑھے واسطے ذریعہ نجات بنائے. معزز سامعین و سامعات، اج دی محفل ذکر مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم
جن دوست احباب نے اج دا پروگرام سجایا ہے، محنت کی تھی، کوشش کاوش کی تھی، خرچہ کیتا، ساڑھے بہت پیارے بھائی کلاس فیلو حضرت مولانا حافظ محمد عثمان رفیق صاحب حافظہ اللہ تعالی، اور بھائی محمد عامر صاحب اور دیگر انہاں دے رفقاء معاونین منتظمین جنہ نے ذرہ برابر بھی محنت کی تھی، اللہ تعالیٰ انہاں دی محنت کوشش کاوش اللہ اپنی بارگاہ عالیہ دے اندر قبول و منظور فرمائے۔ اسٹیج تے معزز علماء کرام حضرت مولانا قاری نصر اللہ کلیم صاحب اور ماشاءاللہ حضرت مولانا قاری محمد رفیق صاحب اور دیگر اور ساڑھے بہت ہی پیارے بھائی حضرت مولانا قاری عبداللہ اسلم صاحب ماشاءاللہ تشریف فرمائے نے، اللہ علماء دا آنا اپنی بارگاہ عالیہ دے اندر قبول و منظور فرمائے، اللہ تہاڈا سارے دا آنا اپنی بارگاہ عالیہ دے اندر قبول و منظور فرمائے۔ اللہ ایک ایک لمحے واسطے اللہ اے دے بدلے دے اندر اللہ تعالیٰ جنت دے اندر ساڑھے درجات نو بلند فرمائے۔ توجہ صرف ادھر میرے وال ویکھے، ایک بار میرے وال ویکھیا جی، ادھر میں ایتھے بیٹھا، میں ماننا ہاں کہ تواڈے برابر ہی بیٹھا ہاں، چاہیے ایسی کہ تھوڑا جے تھلے کو فٹے دوگ لگائے جاندے تاکہ اونچا ہوندا، مینوں بھی پتہ لگدا بھی کیڑے کیڑے بیٹھے نے، ہن کوئی نہیں جے پتہ لگدا بھی کون بیٹھا جی۔ تے اللہ تعالیٰ تہاڈا آنا قبول فرمائے تے میرے وال ویکھیا جی تے کسی اور وال نہ ویکھیا جی، انشاءاللہ العزیز تہاڈا انشاءاللہ ایتھے بہنا رہے گا نہیں، اللہ دی رحمت نال جائے گا۔ اے نبی دے ذکر دی محفل ہے، کوئی عام محفل نہیں ہے۔ لوگ کو کتے جاندہ گڈیاں پر کے کو عمران خان کو جناب زرداری کو نواز شریف کو کہتے جلسے دے جاندہ، قسمتاں والے جڑے نبی دے ذکر دی محفل دے وچ آئے بیٹھے ماشاءاللہ۔ تے اللہ تعالیٰ تہاڈا آنا قبول و منظور فرمائے۔ اللہ اکبر، اللہ تعالیٰ دا جتنا بھی شکریہ ادا کر سکیے اسی نہیں کر سکتے کہ اللہ رب العزت نے سب تو پہلے سانو آخری پیغمبر جناب محمد الرسول اللہ، گج واج کے درود پاک پڑھو، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے اللہ تعالیٰ نے امتی بنائے۔ ویسے ویکھو اللہ نے میرے نبی نو سارے نبیاں دے وچوں عزت عظمت رفت بلندی مقام مرتبہ سارے نبیاں چوں میرے نبی دا اونچا ہے، تے جویں میرے نبی سارے نبیاں چوں اونچے نے نا، اسی طریقے دے نال باقی نبیاں دیاں جڑیاں امتاں نے انہاں دے وچوں اللہ رب العزت نے امت محمدیہ نو بھی اللہ تعالی نے اونچا مقام تے اونچا مرتبہ عطا فرمایا ہے۔ تو خوش نصیب جے کہ اسی بھی خوش نصیب ہاں کہ اللہ رب العزت نے سنو آخری پیغمبر دے امتی بنایا ہے، تے چاہیے ہے کہ اسی اس پیغمبر دی اطاعت کریے، اسی اس پیغمبر دی فرما برداری کریے، اسی اس پیغمبر دے طریقہ کار دے اتے چلیے، جس چیز دا اللہ نے او دے رسول نے سنو حکم دیتا ہے او دے مطابق اسی اپنی زندگی گزاریے۔ جدو زندگی گزاران گے اللہ دی قسمیں زندگی گزارن دی لذت بھی آئے گی، زندگی گزارن دا مزہ بھی آئے گا۔ لو اللہ دے نبی علیہ السلام دی ایک حدیث سنو، آپ علیہ السلام نے فرمایا لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین۔ اللہ دے نبی علیہ السلام نے فرمایا، آقا فرماندے نے وہ بندہ کدی بھی مومن نہیں ہو سکتا، ایمان والا نہیں ہو سکتا انی دیر تک جنی دیر تک ہر چیز نالو زیادہ اپنے مال و دولت نالو زیادہ رشتہ دار عزیز و اقارب اپنی اولاد نالو زیادہ ہر چیز نالو زیادہ جنی دیر تک میرے نال پیار میرے نال محبت نہیں نہ کردا، فرمایا انی دیر تک وہ بندہ کدی بھی مومن ایمان والا نہیں ہو سکتا۔ ماشاءاللہ ایمان والے مومن بندے بیٹھے ہو جڑے نبی دی ذکر دے محفل دے وچ آئے بیٹھے ہو، اللہ تعالیٰ تہاڈا آنا قبول و منظور فرمائے۔ اللہ اکبر، اللہ دے نبی علیہ السلام دے نال ہر بندہ پیار دا دعویٰ کر دے، ہر بندہ محبت دا دعویٰ کر دے، لیکن ویکھیے نا کہ حقیقی پیار کس بندے دے، کیڑا بندہ حقیقی پیار کرنے والا ہے۔ ایک بندہ منہ دے نال ہی پیار کری جاندا ہے، کہندا ہے مینوں
अल्लाह दे नबी दे नाल प्यार है। वैसे वेखो हर बंदे दा प्यार दा अपना अंदाज है, कोई किसी तरीके दे नाल प्यार करता है, कोई किसी तरीके दे नाल प्यार करता है, कोई अमल करके प्यार करदा करन दा दावा करदा है, कोई बगैर अमल तो ही कोई अमल शमल नहीं, उदा ही कही जाता है कि मैनू अल्लाह दे नबी दे नाल प्यार है। ते प्यार दा हर बंदे दा अपना एक अंदाज है, लेकिन हकीकत के अंदर सही प्यार करने वाला ओही है जेड़ा मेरे नबी दी जात नाल भी प्यार करदा है ते मेरे नबी दी बात दे नाल भी मेरे नबी दी बात दे नाल भी प्यार करने वाला है, मेरे नबी दी बात दे नाल भी मुहब्बत करने वाला है। हकीकत के अंदर ओही अल्लाह दे नबी अलैहि सलातो व सलाम दे नाल प्यार करने वाला है, ओही काली कमली वाले पैगंबर अलैहि सलातो व सलाम दे नाल मुहब्बत करने वाला है। असी अल्लाह दी रहमत दे नाल अल्लाह दे नबी दे नाल प्यार भी करने हैं, अल्लाह दे नबी दे नाल मुहब्बत भी करते हैं, साडा ईमान भी है, साडा दावा भी है। अगर मेरे नबी दे नाल प्यार, मेरे नबी दी बात दे नाल प्यार अगर इंसान नूं नहीं ते मुंह दे नाल प्यार दा दावा करन दा कोई फायदा हो सकदा? क्यों जी, मिल के बोलो आखिर तक। अगर बंदे नूं नबी दी बात दे नाल प्यार नहीं ते कल्ले मुंह दे दावे दे नाल अगर प्यार दा दावा करे ते कोई फायदा हो सकदा? कोई फायदा नहीं हो सकता। जिनी देर तक मेरे नबी अलैहि सलातो व सलाम दी जात दे नाल भी प्यार नहीं करेगा ते जिनी देर तक मेरे नबी दी बात दे नाल भी प्यार नहीं करेगा। मेरे नबी दी जात दा अदब भी करना है, एहतराम भी करना है, मेरे नबी दी जात दा अदब भी करना है ते मेरे नबी दी बात दा अदब भी करना है। बस ए गल मैं सिर्फ इंशाअल्लाह तुहानू समझानी है ते इंशाअल्लाह जदों गल तुहाडे समझ दे अंदर आ गई इंशाअल्लाह मैं उदों इंशाअल्लाह गुफ्तगू छड़ देनी है। लो हुण अल्लाह दे कुरान दी तरफ जरा तवज्जो कीजिए। कुरान सुनन नूं दिल करदा है माशाअल्लाह, हाथ खड़े करो जेदा दिल करदा है माशाअल्लाह। सारे ने माशाअल्लाह कुरान सुनन नूं दिल करदा है। अल्लाह ताला कुरान सुनना, मेरा सुनाना ते तुहाडा सुनना अल्लाह अपनी बारगाह आलियत दे अंदर कबूल व मंजूर फरमाए। लो हुण तवज्जो मेरे वल रखिए जे, कहना ना पवे, दुरूद पाक मोहब्बत नाल गज वज के पढ़ना, जरा तवज्जो करना। हबीबे कायनात सरकार दो आलम सय्यदीना जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम नबी पाक अलैहि सलातो व सलाम ने सीनाए पाक पे नाज़िल होने वाला खाल के कायनात का कुरान ऐलान करके कह रहे हैं। अल्लाह फरमाते हैं या अय्युहल्लज़ीना आमनू ला तरफऊ अस्वातकुम फौका सौतिन नबी व ला तजगरू लहू बिल कौली कजहरी बाज़िकुम लिबाज़ अम तगबत अमालुकुम व अंतुम ला तशऊरून। अल्लाह फरमाते हैं ईमान वालियो, तुहाडी आवाज काली कमली वाले पैगंबर की आवाज तो उच्ची नहीं होनी चाहिए। तुहाडी आवाज काली कमली वाले पैगंबर नालों ज्यादा, काली कमली वाले पैगंबर की आवाज नालों ज्यादा नहीं होनी चाहिए। अगर तुहाडी आवाज काली कमली वाले पैगंबर की आवाज नालों ज्यादा हो गई, फरमाया अंतगबत अमालुकुम व अंतुम ला तशऊरून। फरमाया मैं अल्लाह तुहाडे अमलां नूं बर्बाद करके रख देवांगा, तुहानू पता भी नहीं चलेगा कि साडे अमल किंज बर्बाद हो गए ने। वे लोगों कुरान ने पाक दी आयत मुबारक दस दिए पई है। अदब दा तकाजा है कि मेरे नबी दी जात दा अदब भी कीता जावे, मेरे नबी दी बात दा अदब भी कीता जावे। अल्लाहु अकबर, अल्लाह अल्लाह। इस आयत दा शान नज़ूल है मेरे काली कमली वाले पैगंबर अलैहि सलातो व सलाम अपने सहाबा किराम के अंदर तशरीफ फरमाने। मेरे नबी दे सहाबी हजरत अबू बकर सिद्दीक रज़ियल्लाहु तआला अन्हु, हजरत उमर रज़ियल्लाहु तआला अन्हु, मेरे नबी दे दो सहाबा ने इन्हां दी आपस के अंदर तू तकरार हो गई है। आपस के अंदर मेरे नबी दे सामने आवाज़ां बुलंद हो गई ने। अल्लाहु अकबर, अल्लाह अल्लाह। जो मेरे नबी दे सामने आवाज़ां बुलंद होई ने ते काली कमली वाले पैगंबर तशरीफ फरमाने। अल्लाह ने आसमान दा तो कुरान नाज़िल कर छड़िया है। अल्लाह फरमाते ने या अय्युहल्लज़ीना आमनू ला तरफऊ अस्वातकुम फौका सौतिन नबी व ला तजगरू लहू बिल कौली कजहरी बाज़िकुम लिबाज़िल तगबत अमालुकुम
أموالكم وأنتم لا تشعرون. اللہ نے قرآن دی آیا مبارک نازل کر چھڑی ہے اور میرے رب نے دسیا ہے اوے لوگوں اوے میرے نبی دے صحابی اور تہاڈی آواز اللہ دے پیغمبر دی اگر آواز تو ود گئی نا تہاڈے عمل برباد ہو جان گے. جدوں میرے نبی دے نا صحابہ نے قرآن پاک دی آیا مبارک سنی ہے نا قرآن مبارک دی آیا مبارک سنی ہے نا تے اللہ دی قسم میرے نبی دا صحابی حضرت عمر بن خطاب سب کہہ دے رضی اللہ تعالیٰ نے وہ پتہ ہے کون عمر ہے وہ کون عمر ہے. میرے نبی نے فرمایا آقا فرماندے نے اوے عمر جس رستے تانی تو لنگ جانا ہے شیطان راہ چھڈ جاندا ہے. اوے عمر تیرا کیا مقام ہے تیرا کیا مرتبہ ہے. اللہ اکبر اللہ اللہ. عمر کی جرأت پہ جاؤں قربان عمر کی جرأت پہ جاؤں قربان ہے آج کافر بھی دل سے لرزان عمر کے آنے سے کفر پر جو زوال آیا کمال آیا نبی کا لب پر جو ذکر گئے بے مثال آیا کمال آیا جناب محمد صلی اللہ علیہ وسلم. حضرت صاحب شور تھوڑا کٹاؤ دی آواز نو کھولو تھوڑا آواز کھولو شور کٹاؤ. اللہ اکبر اللہ اللہ. میرے نبی علیہ الصلوۃ والسلام دے صحابی حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی دے صحابی نے جدو قرآن پاک دی آیا مبارک سنی نا تے اللہ دی قسم انج میرے نبی دے کول انج ادب نال بیان کر دے سن ان احترام دے نال میرے نبی دے سامنے بیان کر دے سن. اللہ اکبر اللہ اللہ. میرے نبی دے سامنے گل کردے نے تے میرے نبی نو پوچھنا پیندا سی اوے عمر یار تھوڑی جی اونچی آواز نال بولنا تھوڑی جی اونچی آواز نال بولنا مینوں پتہ نہیں لگا عمر تو کی آکھیا ہے. عمر دے ادب نے عمر نے انج میرے نبی دا ادب کر کے وکھایا ہے. اوے لوگوں قرآن دی آیت مبارک سنیے تے میرے نبی علیہ الصلوۃ والسلام دی ذات ہے انج حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے ادب کر کے دکھایا وے انج میرے نبی علیہ الصلوۃ والسلام دا احترام کر کے دکھایا وے. اللہ اکبر اللہ اللہ. اللہ دے قرآن دا ایک دوسرا مقام ہے. اللہ فرماندے نے انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا لتؤمنوا باللہ ورسولہ وتعزروہ وتوکروہ وتسبحوہ بکرۃ واصیلا. اللہ دے پیغمبر دے سینے دے نازل ہونے والا قرآن ہے. اللہ اکبر اللہ اللہ. حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے میرے نبی علیہ الصلوۃ والسلام دے کولوں قرآن پاک دی ایک آیت مبارکہ سنی ہے تے میرے نبی علیہ الصلوۃ والسلام دا اتنا ادب اتنا احترام انہاں دے اندر آ گیا تے حضرت عمر اتنی آہستہ آواز دے نال میرے نبی دے نال گل کردے کہ میرے نبی نو پوچھنا پیندا کہ عمر مینوں دس تو گل کیڑی کیتی ہے اچھی آواز دے نال تھوڑی جی اچھی آواز نال بول مینوں تیری سمجھ نہیں آئی. دیکھو عمر جہا جرت مند بندہ میرے نبی دی ذات دا کتنا ادب کرتا ہے اور صحابہ دے درمیان اللہ دی قسم صحابہ بھی میرے نبی علیہ الصلوۃ والسلام دا انج ادب کرنے والے میرے نبی علیہ الصلوۃ والسلام دا انج احترام کرنے والے. تو آئیے ذرا توجہ کرنی انشاءاللہ ہن گل نو ختم کرن دے کسے پاسے لائیے انشاءاللہ ذرا توجہ کرنی ہے. اللہ دے نبی تے درود پڑھو جناب محمد منہ میٹھے ہو جانے چاہتے ہیں گاج واج کے پڑھو جناب محمد
صلی اللہ علیہ وسلم. اللہ اکبر، اللہ اللہ اللہ. میرے نبی دے صحابہ نے میرے نبی دا ادب کر کے دکھایا ہے. میرے نبی دی ذات دا ادب میرے نبی دے صحابہ نے کر کے دکھایا ہے. وہ لوگوں انج ادب کرنا ہے جب میرے نبی دے صحابہ نے میرے نبی علیہ الصلوۃ والسلام دی ذات دا ادب کیتا وے. اللہ اکبر، اللہ اللہ. میرے نبی دے سینے تے نازل والا قرآن پتہ کی کہہ رہا وے. اللہ اکبر، اللہ اللہ فرماندے نے لتؤمنوا باللہ ورسولہ وتعزروہ وتوقروہ وتسبحوہ بکرۃ وأصیلا. اللہ فرماندے نے چاہیے کہ ایمان لے کر کے آیا جاوے، ایمان لے کر کے آیا جاوے اور میرے نبی دی مدد کرنی ہے. وَتُوَزِّرُهُ وَتُوَقِّرُهُ، میرے نبی دی عزت بھی کرنی ہے، میرے نبی دی توقیر بھی کرنی ہے تے میرے نبی علیہ الصلوۃ والسلام دی مدد کرنی ہے. وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا، اور صبح شام اللہ دا ذکر کرنا ہے، اللہ دی تسبیحات بیان کرنیاں نے. اللہ اکبر، اللہ اللہ. ایک بہت بڑے مفسر گزرے نے جنہ دا نام ابو محمد سہل بن عبداللہ تستری رحمت اللہ علیہ. وہ فرمایا کرتے سن اس آیت مبارکہ دی تفسیر دے اندر فرمایا کرتے سن، فرماندے نے کہ میرے نبی دے سینے تے جڑی نازل والی قرآن پاک دی آیت مبارکہ ہے، اس قرآن پاک دی تفسیر کردے کیا کرتے سن؟ وہ لوگوں جے میرے نبی دی ذات دا ادب، میرے نبی دی ذات دا ادب زبان دے وچوں کرنا ہے، ایویں میرے نبی دی بات دا ادب جسمانی طور تے بھی کرنا ہے. اے نہ ہوے کہ منہ دے وچوں میرے نبی علیہ الصلوۃ والسلام دی ذات دا ادب کیتی جاوے. اللہ اکبر، اللہ. جدوں عمل دیواری آوے تے سب نالوں پیچھے نظر آوے. اوے لوگوں میرے نبی دے صحابہ نے میرے نبی دی ذات دا ادب کیتا وے. ایک انج دا بندہ وے جن نے میرے نبی دی ذات دا ادب نہیں کیتا. اللہ اکبر، اللہ اللہ. میرے نبی علیہ الصلوۃ والسلام نے جدوں اللہ دی توحید دا اعلان کیتا ہے نا، اللہ دی توحید دا اعلان کیتا وے تے میرے نبی علیہ الصلوۃ والسلام نے آکھیا کیے یا ایھا الناس قولوا لا الہ الا اللہ. وہ لوگوں لا الہ الا اللہ کہہ دو تفلحوا تملکوا العرب والعجم، تسی عرب و عجم دے مالک بن جاؤ گے. میرے نبی دی زبان نبوت وچوں اے گل نکلن دی دیر ہے، اے گل نکلن دی دیر ہے. او میرے نبی دا سکا چاچا جیڑا ہے جن دا نام ابو لہب ہے، میرے نبی علیہ الصلوۃ والسلام نو پتہ کی کہندا ہے؟ کہندا ہے تبلک یا محمد معاذ اللہ. او محمد تیرے معاذ اللہ تو میں ہاتھ ٹوٹ جاؤں تے تو بھی برباد ہو جاویں، یا تو اس واسطے سانو بلایا سی؟ میرے کالی کملی والے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے سنیا نا، میرے نبی پریشان ہو گئے نے. اللہ نے آکھیا سونیا تو پریشان نہیں ہونا، اینے تیری ذات دے بارے بکواس کیتی ہے، اینے تیری ذات دے بارے زبان درازی کیتی ہے، اینے تیری ذات دے بارے تبرہ کیتے ہوئے. سونیا تو پریشان نہیں ہونا، اے دا جواب تو اپنی زبان چو نہیں دینا، اے دا جواب میں عرش والا خدا خود دواں گا. میرے رب نے آکھیا وے اوے جبریل جی جی رب جلیل کی حکم ہے، فرمایا جا قرآن لے جا، جا قرآن لے جا. اج میرے نبی دی ذات دے اوتے اج ابو لہب نے میرے نبی دی ذات دے اوتے اج تبرہ کیتی ہے، اج میرے نبی دی ذات دے بارے گل کیتی ہے، اج میرے نبی علیہ الصلوۃ والسلام دی ذات دے بارے اپنی زبان دے وچ مندا بولیا وے. جا جبریل قرآن لے جا. تے اللہ کی فرماندے نے، اللہ فرماندے نے تبت یدا ابھی لگا بیوا تب. فرمایا سونے تو نہیں تیرا دشمن، تو نہیں فرمایا تیری ذات بڑے تبرہ کرنے والے دا. فرمایا سونے تیرے ہاتھ نہیں بلکہ تیرے دشمن دے دوویں ہاتھ بھی ٹوٹ جان، اور تیرا دشمن خود بھی تباہ و برباد ہو جاوے. اللہ اکبر، اللہ اللہ. فرمایا سونے جن نے تیری ذات دے بارے بکواس کیتی ہے نا، او دا حل میں عرش والا خدا خود کراں گا، تو نہیں بولنا. ایدہ جواب میں دواں گا. پھر میرے رب نے جن نے میرے نبی دی ذات دے بارے بکواس کیتی، اللہ دی قسم میرے رب نے خود قرآن اتار کر کے جواب دیتا ہے.
اور قیامت دیاں کناں تک کاری قرآن پڑھتے رہن گے، قرآن پڑھتے رہن گے۔ اوے اسی قرآن دی یہ سورت پڑھاں گے، اللہ دی قسم سانو ثواب ملے گا، سانو ثواب ملے گا تے ابو لہب دے اوتے لعنتاں برسدیاں رہن گیاں۔ جیڑا میرے نبی دا دشمن ہے وہ ایتھے بھی لعنتی کمینہ میں، وہ قیامت دیاں کناں تک لعنتی کمینہ میں، کل قیامت دا دن ہوئے گا اللہ ذلیل کر کے جہنم دا بھاٹڑ بنا دے گا۔ یہ وہ بندہ ہے جڑا میرے نبی دی ذات دا ادب نہیں سی کرتا۔ وہ جتھے میرے نبی دی ذات، وہ حدیث مبارکہ دے اندر میرے نبی علیہ السلام نے صلح حدیبیہ دا موقع ہے، صلح حدیبیہ دا موقع ہے تے ادھروں نا مکے والے نے عروہ بن مسعود ثقفی نو بھیجیا، جا کر کے پتہ کر کے سفیر بنا کر کے بھیجیا۔ انہیں آ کر کے ویکھیا، صحابہ دا ویکھیا، صحابہ میرے نبی دی ذات دا ایسا ادب ایسا احترام میرے نبی علیہ السلام دی ذات دا کر دے کہ میرے نبی وضو کر دے۔ اللہ دی قسم صحابہ دا ادب ویکھو، صحابہ دا ادب ویکھو۔ نادر ٹاؤن دے وچ آن والے ہو، 5 نمبر گلی دے وچ آن والے ہو، میرے نبی دے صحابہ دا ادب ویکھیا جے۔ صحابہ میرے نبی علیہ السلام وضو کردے نے، اللہ دی قسم صحابہ دا ایسا ادب ہے کہ صحابہ وضو دے قطرے بھی زمین تے نہیں سی کرن دیندے۔ صحابہ وضو دے قطرے بھی زمین تے نہیں سی گرن دیندے تے چک کے اپنے منہ تے مل دے سی، نالے اپنے مقدرہ تے ناز کر دے سی، نالے کہندے سی اللہ تیرا شکر ہے تو سانو آخری پیغمبر دا امتی بنا چھڑیا ہے، آخری پیغمبر دے صحابہ دے اندر شمار کر چھڑیا ہے۔ انہیں منظر ویکھیا، منظر ویکھ کر کے جا کر کے پتہ کی کہندا ہے، اپنے علاقے دے اندر جا کر کے کہندا ہے قریشیو اوے کٹھے ہو جاؤ، وہ تسی انہاں دا مقابلہ نہیں کر سکتے۔ میں روم دے اندر بھی گیا، میں فارس دے اندر بھی گیا، میں بڑے بڑے بادشاہاں نو، بڑے بڑے سرداراں نو ملیا ہاں، میں کسے بادشاہ دے دربار دے اندر بھی او دے جڑے حواری نے او بھی وزیر بھی انہاں ادب کسے بادشاہ دے دربار دے اندر بھی نہیں ویکھیا جیڑا ادب کالی کملی والے پیغمبر دے صحابہ دے اندر ویکھ کر کے آیا۔ جیڑا ادب نبی دے صحابہ کالی کملی والے پیغمبر دا کریا کردے سے، وہ میرے نبی دے صحابہ نے میرے نبی دا ادب کر کے بکھایا ہے، انج ادب کرنا ہے۔ اللہ اکبر، اللہ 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 اللہ، کہے عروہ ثقفی قریشاں جا کے میں شاغان دے شاہی درباران ڈٹا، زمانے چینج دی مثالی نہیں مل دی جویں میں محمد دے یاران ڈٹا۔ اوے وضو قطرے گردے او بھج کے پکڑن، وضو قطرے گردے، وضو قطرے گردے او بھج کے پکڑن، محبت نال مل دے رخ سارا نو ڈٹھا۔ او محبت نال مل دے مل دے، اللہ دی قسم او کہندا تسی نہیں جت سکدے کدی بھی۔ انہاں دا ادب دسدا وے، انہاں دا احترام دسدا وے کہ اے سچے نے، بالکل اے کالی کملی والا پیغمبر بھی سچا ہے، او دے امتی بھی سچے نے۔ اللہ اکبر اللہ، اے میرے نبی دی ذات دا ادب ہو گیا۔ اور لوگوں سنو، میرے نبی دی ذات دا ادب بھی ضروری ہے تے میرے نبی دی بات دا ادب بھی ضروری ہے۔ اور باپ جی آکھے، ادھر میرے حال ویکھیا جی، باپ آکھے، باپ اپنے بندہ ہے کہ کہندا مینوں اپنے ابے نال بڑا پیار ہے، بڑی محبت ہے، بڑی پیار بڑی محبت ہے، انہوں سارا کچھ لیا کے دیندا ہے۔ جدو گل کرن دی ہے باپ نال بدتمیزی دے نال بولدا ہے، باپ دا ادب نہیں کردا، باپ دا احترام نہیں کردا۔ کیوں مینوں دسو او باپ دا ادبدار ہو سکدا ہے؟ کرنے والا کدی نہیں ادب والا ہو سکتا۔ اور جدو بھاویں ساری شیواں لیا کر کے دتی جا، باپ نے یہ گل لگنی او تیرے میں شیواں نوں چولہے پاواں پھوکڑا میں تیریاں شیواں نوں، جدو تو میرا ادب ہی نہیں کرتا، جدو تو میری گل ہی نہیں کرتا، تو میری گل ہی نہیں مندا، جدو تو میرا احترام ہی نہیں کرتا۔ اللہ اکبر اللہ، میرے نبی دی ذات دا ادب بھی ضروری ہے۔ اللہ اکبر اللہ، لو میری گل میرے نبی دی بات دا ادب ہے۔ آئیے ذرا توجہ کرنا، قرآن پاک دی آیت پڑھنا چاہ رہا ہوں، ذرا توجہ کرنا۔ حبیب کائنات سرکار دو عالم سیدنا جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ اکبر اللہ اللہ، دل کر دے تہاڈا امام تازہ کر دے ذرا۔ اللہ اکبر اللہ اللہ اللہ، کس قدر ہے بنایا حسین مصطفیٰ، خدا جان دے یا مصطفیٰ جان دے،
اچھی آواز نال محبت نہ کو سبحان اللہ او میرے نبی نو سونا مانتے جے کہ کوئی نہ جیڑا میرے نبی نو سونا مانتا اچھی آواز نال ہاتھ کھڑا کر کے آ کے سبحان اللہ وہ کس قدر غیب بنایا حسین مصطفیٰ خدا جان دے یا مصطفیٰ جان دے اس دی عظمت سمجھ وچ کیویں آسیا جیڑا رو رو کے رب نو منا جان دے وہ جس دی زلفاں نو واللیل آنکھے خدا والقمر غیب شانی تمکبہ زغار وہ نعت خانہ نعت خانہ نعت خانہ خطیبہ دے بس وچ نہیں اس دی عظمت کے کل سنا جان دے کس قدر غیب بنایا حسین مصطفیٰ خدا جان دے یا مصطفیٰ جان دے وہ سائیں دے دربار عالی دی کیا بات ہے وہ سائیں دے دربار عالی دی کیا بات ہے جتے دل دینا اوقات تیزات گئے وہ پاوے حبشے وہ پاوے حبشے وہ پاوے حبشے تو بکدا غلامہ وجے انہوں کعبے دی چھت تے چڑھا جان دے کس قدر غیب بنایا حسین مصطفیٰ خدا جان دے یا مصطفیٰ جان دے جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے نبی دے سینے تے نازل ہونے والا اللہ دا قرآن ہے اللہ فرماندے نے یا ایوہ الذین آمنوا لا تقدموا بین یدی اللہ ورسولہ واتقوا اللہ اللہ قرآن دے اندر کی ارشاد فرماندے نے اللہ فرماندے نے ایمان والیو ایمان والیو میرے نبی تو اگے نہیں بدنا ادب دا تقاضا ہے نہ میرے نبی دی ذات دے اندر اگے بدنا ہے نہ میرے نبی دی بات دے اندر اگے بدنا ہے واتقوا اللہ میں اللہ رب العزت کھلو ڈر جاؤ میرے نبی تو اگے نہیں بدنا میرے نبی تو اگے بدنا کوئی انج دا کام نہیں کرنا کوئی انج دا کام نہیں کرنا جس دن اور میرے نبی دی شریعت تو اگے بدھا جاوے اللہ اکبر اللہ اللہ اوے لوگوں میرے نبی دی بات دا ادب کنج کرنا ہے روایت سنو نبی داؤد دے اندر میرے نبی دے صحابی فرماندے نے کالی کملی والے پیغمبر علیہ الصلوۃ والسلام انج تشریف فرمانے اوے لوگوں مسجد نبوی ہے مسجد نبوی دی اندر اللہ دے پیغمبر تشریف فرمانے تے میرے نبی انج منبر تے کھڑا ہو کر کے میرے نبی خطبہ ارشاد فرماندے نے خطبہ ارشاد فرماندیاں نا میرے نبی دی زبان دے وچوں نکل آئے آقا فرماندے نے جیڑا بندہ جتھے آوے اوتھے بیٹھ جائے اوے لوگوں میرے نبی دی زبان دے وچوں گل نکلی ہے جیڑا بندہ جتھے آوے اوتھے بیٹھ جائے اوے میرے نبی دا ایک صحابی ہے جن دا نام حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ اوے عبداللہ بن مسعود عبداللہ مسعود بن مسعود ہے جڑیاں پنڈلیاں بریک بریک سارے صحابہ نے تھوڑی جی طنز کیتی ہے میرے نبی نے فرمایا اوے میرے صحابیو اوے عبداللہ بن مسعود دیاں پنڈلیاں ول ویکھدے جے او دے ایمان ول کیوں نہیں جو ویکھدے عبداللہ بن مسعود دا جڑا ایمان ہے او خود پہاڑ نالوں وزنی عبداللہ بن مسعود دا ایمان ہے اوے عبداللہ بن مسعود او میرے نبی دی بات آ گئی ہے اوے لوگوں میرے نبی دی بات آ گئی ہے عبداللہ بن مسعود نے سنیا میرے نبی دی زبان نبوت دے وچوں جدوں سنیا تے عبداللہ بن مسعود جتیاں والی جگہ تے عبداللہ بن مسعود جتیاں والی جگہ تے ہی بیٹھ جاندے نے جتیاں والی جگہ تے ہی بیٹھ جاندے نے جدوں جتیاں والی جگہ تے ہی بیٹھ جاندے نے میرے نبی دی انج نظر حضرت عبداللہ بن مسعود تے پئی ہے جدوں حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ تے پئی ہے میرے نبی نے
فرمایا آقا فرماتے تھے اوے عبداللہ بن مسعود اوے عبداللہ بن مسعود تو اسی جگہ تے کیوں بیٹھ گیا ہے اسی جگہ تے کیوں بیٹھ گیا ہے حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں اللہ دے پیغمبر علیہ الصلوۃ والسلام جی میں تہاڈی زبان نبوت وچ سنیا وا تے میں اسی جگہ تے بیٹھ گیا وا میرے نبی نے پتہ کی فرمایا وے آقا فرماتے نے اوے عبداللہ بن مسعود اوے عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ اوے اٹھ کر کے اگے آ جا اوے اٹھ کر کے اگے آ جا اگے آ کر کے بیٹھ جانا تے عبداللہ بن مسعود فرماتے نے سونیا جدوں تہاڈی زبان دے وچ میں سنیا نہ بیٹھ جائے سونیا میں عبداللہ بن مسعود دی غیرت نے گوارا نہ کیتا ہے ایک قدم بھی کالی کملی والے پیغمبر دی بات تو اگے وٹ جاوے سونیا میں ایک قدم بھی اللہ دے پیغمبر جی تہاڈی بات تو اگے ودنا برداشت نہ کیتا اے تے قرآن پاک دے اصل تفسیر ہے قرآن پاک دی یا ایھا الذین آمنوا لا تقدموا بین یدی بین یدی اللہ ورسولہ واتقوا اللہ اکبر اللہ اللہ اے میرے نبی دے صحابہ او جنہاں نے میرے نبی دی بات دا ادب کر کے بخایا ہے اوے لوگو اج ہر بندہ میرے نبی دے نال محبت دا دعویٰ کرن والا ہے ہر بندہ میرے نبی دے نال پیار دا دعویٰ کرن والا ہے اے کنج دا پیار مینوں سمجھ نہیں آندی نماز کوئی نہیں پڑھدا محبت دا دعویٰ پورا وے شریعت دی عمل کوئی نہیں کردا محبت دا دعویٰ پورا وے محفلاں پوریاں سندا ہے محفلاں پوریاں سندا وے محبت دا دعویٰ بھی کردا ہے لیکن شریعت تے عمل کوئی نہیں جے کردا اوے لوگو حقیقت دے اندر میرے نبی دے نال پیار کرن والا وہی بندہ وے جیڑا بندہ میرے نبی دی ذات بھی کرن والا ہے تے میرے نبی دی بات بھی کرن والا وے اللہ اکبر اللہ اللہ میرے نبی علیہ الصلوۃ والسلام دی ایک اور حدیث ہے صحیح البخاری دے اندر اللہ اکبر اللہ اللہ میرے نبی دے صحابی فرماندے نے حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث پاک دے راوی نے اور اس روایت راوی حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ نے اللہ اکبر اللہ اللہ میرے نبی دی ایک حدیث ہے میرے نبی نے فرمایا آقا فرماندے نے لا یحل لمسلم ان یہجر اخاہ فوق ثلاث اے لوگو کسی بندے واسطے جائز نہیں ہے کسی بندے واسطے حلال نہیں ہے یہ تین دن تو زیادہ اپنے مسلمان پڑھاتے نالوں قطع تلقی کرے یہ میرے نبی دی حدیث ہے یہ میرے نبی دی زبان دے وچوں گل نکلی ہوئی ہے اور لوگوں میرے نبی نے فرمایا تین دن میرے نبی نے کیوں آکھے نے اس واسطے آکھے نے میرے نبی نے فرمایا آقا فرماتے نے توعرض الاعمال یوم الاثنین و یوم الخمیس میرے نبی نے فرمایا آقا فرماتے نے سوموار والے دن تے جمعرات والے دن اللہ دے دربار دے اندر اعمال نامے پیش کیتے جاندے نے او ایک جدا بدبخت بندہ ہے جدے اعمال نامے رب دے دربار دے اندر پیش نہیں کیتے جاندے او کیڑا بندہ ہے میرے نبی نے فرمایا آقا فرماتے نے او بندہ جیڑا تین دن گزر گئے نے اپنے مسلمان پڑھاتے نال قطع تلقی کری بیٹھا ہے او لوگو میرے نبی دے نال محبت دا دعویٰ کرنے والے ہو میرے نبی دے نال پیار دا دعویٰ کرنے والے ہو میرے نبی دے نال عشق دا دعویٰ کرنے والے ہو مینوں اس پیار دی سمجھ نہیں آندی مینوں اس عشق دی سمجھ نہیں آندی اس محبت دی مینوں سمجھ نہیں آندی میرے نبی دے نال محبت دا دعویٰ بھی کری بیٹھا ہے تے سکے بھرا نوں نہیں بلاندا او سالاں دے سال گزر گئے نے سکے بھرا نوں نہیں بلاندا سکی بہن نوں نہیں بلاندا اے کنج دی محبت یار اللہ دی قسم اتوں تک سالاں دے سال گزر جاندے نے سالاں دے سال گزر جاندے نے کدی سلام لے کر کے نہیں دیکھیا حتیٰ کہ اتوں تک کئی انج دے ظالم نے جڑے سالاں دے سال بھی گزر جاندے نے اپنے باپ نوں بلاندے کوئی
نہیں ہے حالانکہ باپ نو پوچھنا پیندا ہے اوے پترا دس میرے کول کوئی گناہ ہو گیا وے تے مینوں دس نا میرے کول کی گناہ ہو گیا ہے مینوں دس نا باپ نو نہیں بلاندا اللہ اکبر اللہ باپ دے نال بدتمیزی کردا نظر آندا وے اوے باپ دے نال کٹا تلکی کری بیٹھا وے اوے لوگو کتے مینوں ایک واقعہ یاد آ گیا وے میں ایک جوان دو جواناں نو میں دیکھیا وے اوے صبح تہجد دا وقت ہے تہجد دا وقت ہے صبح تے سارے لوگ ستے ہوئے نے میں دیکھیا کی ہے دو جوان مسجد دے اندر آئے نے انہاں دا باپ مسجد دے اندر سی باپ تھوڑا جہا ذہنی مریض سی آندے اللہ دی قسم ہے انہوں نے آ کر کے اپنے باپ نو مارنا شروع کر دیتا وے اینا مارے اپنے باپ نو اینا مارے اے گناہگار اکھاں نے منظر ویکھیا ہے اللہ دی قسم ہے ایک جوان انج جناب پتر جیڑا ہے اپنے باپ نو بالا کمر دے اندر مار دے ایک پتر جیڑا ہے انج اٹ پکڑی ہوئی ہے تے اپنے باپ نو مار دے اللہ دی قسم اینا ماریا ہے تے باپ چیخاں مار دے اے باپ چیخاں مار دے باپ نو بلاندے کوئی نہیں باپ دے نال کٹا تلکی کری بیٹھے نے اللہ اکبر اللہ اللہ لیکن باپ نو اینا ماریا جا رہا ہے تے باپ دیاں چیخاں آسمان دی طرف بلند ہوندیاں نے او لوگ سندے نے تے اپنے کمریاں چوں گھراں دے وچوں باہر آ جاندے نے پھر ویکھیا اے او منظر جنہاں نے باپ دے نال کٹا تلکی کری رکھی ہے او جنہاں باپ نو ستایا وے او جنہاں باپ نو تکلیف دتی ہے او جنہاں باپ نو ماری ہے نا اللہ دی قسم میں ویکھیا کی کہ او کوئی نوجوان اپنے گھر دے اندر نال اپنی دکان دی اپنی بیٹھک دی انج کھڑکی لگان لگا ہے انج کھڑکی لگا وے پسلیاں دو ٹوٹیاں نے پسلیاں ٹوٹیاں نے تے جگر دے وچ کھب گئیاں نے جگر دے وچ کھب گئیاں نے اللہ اکبر اللہ اللہ او لوگو میرے رب نے دسیا ہے میرے رب نے دسیا ہے او جڑا باپ دے نال جدی گل کرن والا ہے او جڑا باپ دی نافرمانی کرن والا وے او جڑا باپ دے نال کٹا تلکی کرن والا وے او دنیا تے وی ذلیل ہے او دنیا تے وی ذلیل ہے کل قیامت دا دن ہوئے گا میرا رب قیامت والے دن بھی اس بندے نو ذلیل تے رسوا کر دے گا اللہ اکبر اللہ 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 اے لوگو باپ دے نال کٹا تلکی بھراواں دے نال کٹا تلکی بہناں دے نال کٹا تلکی اللہ دی قسم میرا رب کدی بھی برداشت نہیں جے کردا اہلاً و سہلاً مرحبا خطیب پاکستان حضرت مولانا قاری عمر فاروق صدیقی صاحب ماشاءاللہ اسٹیج تے ماشاءاللہ تشریف فرمان اور حضرت مولانا حافظ محمد راشد یعقوب صاحب مہمان خصوصی نے ماشاءاللہ حافظ سہیل صاحب ماشاءاللہ تشریف لائے نے اہلاً و سہلاً مرحبا اللہ انا قبول و منظور فرمائے توجہ میرے پر رکھیا جے دیکھو میرے نبی دی حدیث ہے آقا فرمان دے نے کہ 3 دن تو زیادہ کٹا تلکی نہیں کرنی تے جے 3 دن تو زیادہ قطع تلکی نہیں کرنی ہے میرے نبی دی حدیث ہے میرے نبی دی بات ہے تے جڑا اج بھی 3 دن تو زیادہ سالاں دے سال گزر گئے نے جڑا نہیں بلاندا بھراواں نو نہیں بلاندا بہناں نو نہیں بلاندا دسو او میرے نبی دے نال پیار کرن والا ہو سکدا میرے نبی دے نال پیار کرن والا یہ کوئی دسنا چاہندے اے اصل پیار اے کوئی یہ اصل محبت اے کوئی یہ کہ جتھے میرے نبی دی گل آ جاوے اوتے اپنی ہر چیز قربان کر دے اوتے اپنی ہر چیز قربان کر دے اللہ اکبر اللہ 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 اوے لوگوں کئی انج دے بندے نے اللہ دی قسم بھرا دے نال سلام لینا گوارا نہیں کردے اللہ کے بھرا بھراواں دیاں باواں ہوندیاں نے اللہ اکبر اللہ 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 اوے ویر ویراں دے او میاں دردی ہوندے اوے ویر ویراں دے او میاں دردی ہوندے ات ویر ویراں دیاں باواں اوے باپ سراں دے تاج محمد تے ماواں ٹھنڈیاں چاواں اوے کپڑا پھٹے تے لگے ترو پائے تے دل پٹے کس سینا اے بایاں باج محمد بخشا
اب تے کی مرنا کی جینا اللہ اکبر اللہ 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 لو آخری حدیث سنو تے میرا سلام ہے روایت امام بخاری رحمت اللہ علیہ نے صحیح الادب المفرد کے اندر اس روایت نقل فرمایا ہے اور صحیح البخاری کے اندر روایت موجود ہے اللہ اکبر اللہ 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 میرے نبی علیہ الصلوۃ والسلام کی بیوی ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی اور ماں دے نال پیار ہے کہ کوئی نہیں ماں دے نال پیار ہے سب کہتے ہو رضی اللہ تعالی رضی اللہ تعالیٰ نے کچھے کاری عبدالحفیظ فیصل آبادی رحمت اللہ علیہ منو یاد آئے نے تے پتہ کی فرمایا کر دے ساڑھ اچھی عظمت گئے امی عائشہ دی اچھی عظمت گئے امی عائشہ دی جیڑی گھر مومن دی ماں دسے اچھی عظمت گئے امی عائشہ دی او تاغرہ متاغرہ منورہ دسے تے حبیب خدا دسے اچھی عظمت گا امی عائشہ دی اچھی عظمت گا امی عائشہ دی سورہ نور دی جدوی تلاوت ہوئے سورہ نور جی جدوی تلاوت ہوئے امی عائشہ دی روشن صداقت ہوئے ہر کاری جگ دے اندر امی عائشہ دا مدغا سرا دسے اچھی عظمت گا امی عائشہ دی اچھی عظمت گا امی عائشہ دی جناب محمد صلی اللہ علیہ وسلم ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے وہ لوگوں دیکھنا ذرا میرے نبی دی بات سنیے کہ اللہ دی قسم کے میں میرے نبی دی بات ادب کر کے بخایا ہے ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ اللہ اکبر اللہ ماں جی فرماندیاں نے حضرت عبداللہ بن زبیر رضی اللہ تعالیٰ عنہ ماں جی دے پہنچے لگ دے نے سیدہ اسماء رضی اللہ تعالیٰ عنہ انہاں دے بیٹے لگ دے نے حضرت عبداللہ بن زبیر رضی اللہ تعالیٰ عنہ ماں جی عائشہ نو کچھ سامان بھیجیا کر دے سڑ رمضان المبارک دا مہینہ ہے اس رمضان المبارک دے مہینے دے اندر حضرت عبداللہ بن زبیر ماں جی عائشہ نو کچھ نہ کچھ سامان بھیجیا کر دے سن تے ماں جی عائشہ نو جدوں سامان آیا وے تے ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ نے انج پکڑیا ہے تو پکڑ دیا ساری غریباں دے اندر تقسیم کر دیتا ہے یتیماں دے اندر تقسیم کر دیتا ہے پھر سنے گا بھیجیا ہے پیغام بھیجیا ہے اوے جاؤ عبداللہ بن زبیر نو کہو جا کر کے ماں جی عائشہ نو اور سامان بھیجیا جاوے حضرت عبداللہ بن زبیر نے کیا ہے کہ میں تے وہ ہن جے سامان بھیجیا ہے تے ماں جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ اللہ اکبر اللہ اللہ دسن والے نے دسیا ہے ماں جی عائشہ نے غریباں مسکیناں دے اندر تقسیم کر دیتا وے حضرت عبداللہ بن زبیر نے سنیا نا حضرت عبداللہ بن زبیر رضی اللہ تعالیٰ عنہ اج غصے دے اندر آ گئے نے کہندے نے کہ میں اج تو بعد میں ہن ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ ہن میں سامان نہیں بھیجاں گا اوے لوگوں توجہ میرے ول کریا جے فرماندے نے کہ میں ماں جی نو سامان نہیں بھیجاں گا اللہ اکبر اللہ اللہ ماں جی نو پیغام پہنچیا ہے یہ عبداللہ بن زبیر نے جا کے آوے تے ماں جی نے قسم کھا لئی ماں جی نے قسم کھا لئیے قسم اس چیز دی کھا دیئے کہ میں آج تو بعد عبداللہ بن زبیر نو نہیں بنانا ہے میں عبداللہ بن زبیر دنال آج تو بعد کتھا تلقی کر لئیے اللہ اکبر اللہ اللہ کچھ دن گزرے نے حضرت عبداللہ بن زبیر رضی اللہ تعالیٰ عنہ جدو محسوس ہو گیا ہے حضرت عبداللہ بن زبیر رضی اللہ تعالیٰ عنہ نے جناب بنو زورہ قبیلے دے دو بندے نے ایک دا نام حضرت مسور بن مخرمہ نے دوسرے دا نام حضرت عبدالرحمن بن اسود رضی اللہ تعالیٰ عنہ نے یہ بنو زورہ قبیلے دے دو بندے نے انہاں دے کول گئے نے تے جا کر کے کہندے نے اوے نبی دے صحابیو نبی دے صحابیو انج کرو نا اج ماں جی دے نال میری صلح کروا دیو ماں جی دے نال میری صلح کروا دیو نا اللہ اکبر اللہ اللہ حضرت
الرحمن بن اسود رضی اللہ تعالیٰ عنہ اور حضرت مسور بن مخرمہ رضی اللہ تعالیٰ عنہ حضرت عبداللہ بن زبیر نال لے کر کے چلے گئے نے، چل دے گئے نے اپنی چادر دے اندر لپیٹ لیا وے، اور جدو چادر دے اندر لپیٹی آئے نا، چادر دے اندر لپیٹی آئے ماں جی دا دروازہ کٹ کے ڈایا ہے، ماں جی میں مسور بن مخرمہ آیا ماں جی میرے نال حضرت عبدالرحمن بن اسود اللہ اکبر اللہ، ماں جی آ جائیے، ماں جی فرماندیاں نے آ جاؤ نا، ماں جی سارے آ جائیے، ماں جی فرماندیاں نے سارے آ جاؤ نا، اللہ اکبر اللہ اللہ۔ وہ لوگوں ماں جی نے دروازہ کھولی ہے، حضرت میرے نبی دے صحابی حضرت مسور بن مخرمہ حضرت عبدالرحمن بن اسود پردے دے اندر چلے گئے نے، حضرت عبداللہ بن زبیر اندر چلے گئے نے، جا کر کے پردے دے اندر جا کر کے ماں جی عائشہ دے گلے لگ گئے نے، گلے لگ کر کے رونا شروع کر دیتا ہے، ماں جی دے گلے لگ کے رونا شروع کر دیتا ہے، روئی جا رہے نے، نالے فرماندے نے ماں جی مینوں اللہ واسطے معاف کر دیو، ماں جی مینوں اللہ واسطے معاف کر دیو نا، ماں جی فرماندیاں نے عبداللہ بن زبیر چلے جا میں تینوں معاف کوئی نہیں کرنا، ماں جی فرماندیاں نے عبداللہ بن زبیر میں معاف نہیں کرنا، حضرت عبدالرحمن بن اسود حضرت مسور بن مخرمہ فرماندے نے ماں جی اسی عبداللہ بن زبیر دی سفارش واسطے آیا، اللہ اکبر اللہ اللہ، تے ماں جی نالے میرے نبی دی حدیث سناندے نے، فرماندے نے کہ ماں جی اسی کالی کملی والے پیغمبر دے کولوں سنیا وے، اوے لوگو اوے نادر ٹوڑ 5 نمبر گڑی دے وچ آن والے اوے توجہ کریا جے، ماں جی نو پتہ کی فرماندے نے، حضرت عبدالرحمن بن اسود حضرت مسور بن مخرمہ فرماندے نے ماں جی اسی اللہ دے پیغمبر دے کولوں سنیا وے، میرے نبی نے فرمایا، آقا فرماندے نے لا یغل لمسلم ایاغ جراغا فوق ثلاث، ماں جی اسی اللہ دے پیغمبر دے کولوں سنیا وے کہ کسے بندے واسطے جائز نہیں ہے او 3 دن تو زیادہ کسے دے نال قتل کی کرے، اوے لوگو ماں جی نے میرے نبی دی بات سنی ہے، اوے میرے نبی دی زبان چوں نکلی ہوئی حدیث سنی ہے، اینو پیار آندئی، اینو محبت آندئی، اینو اصل عشق آندئی، اوے زبان دی محبت کوئی نہیں، اوے عمل کر کے دکھانا پینا وے، اللہ دی قسم میرے نبی دی گل من کے دکھانی پینی ہے، میرے نبی دی شریعت دی عمل کر کے دکھانا پینا وے، اللہ اکبر اللہ اللہ۔ ماں جی نے سنیا نا تے ماں جی فرماندیاں نے میں اپنی ساری زد ادب دا تقاضا اے وے کہ میں اپنی ساری زد جڑی ہے وہ کالی کملی والے پیغمبر دی بات تو قربان کر چھڈی ہے، میں اپنی ساری زد کالی کملی والے پیغمبر دی بات تو قربان کر چھڈی، ادب دا تقاضا اے ہوئی ہے کہ میں نبی دی بات نو من کر کے وکھاواں، تے ماں جی نے آکھیا ہے دل تے چاہندا سی کہ اے عبداللہ بن زبیر تیرے نال صلح نہ کراں، لیکن میرے نبی دی گل آ گئی ہے، میرے نبی دی بات آ گئی ہے، ہن ادب دا تقاضا اے وے کہ ماں عائشہ دی ضد پیچھے وے کالی کملی والے پیغمبر دی بات سب تو اگے وے، ادب دا تقاضا یہ ہے کہ کالی کملی والے پیغمبر دی گل نو منیا جائے۔ پھر ماں جی فرماندیاں نے جڑی میں نظر منی سی نا، ماں جی فرماندیاں نے نظر بڑی پکی سی تے ماں جی نے کئی اونٹ جڑے نے وہ اللہ دے رستے دے اندر دے چھڈے سن، صرف اسے وجہ تو اپنی نظر دی جڑی سی نا او قسم نو پورا کرن واسطے، اوے لوگو او دا کفارہ ماں جی رضی اللہ تعالی عنہ نے اللہ دی قسم اس قسم دا کفارہ ادا کیتا وے، اوے لوگو ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ وہ کیسی ہستیاں نے وہ جنہ واسطے اللہ دی قسم میرے نبی دے کول ماں جی عائشہ ہونا تے میرے نبی فرماندے نے آقا فرماندے نے نہیں عائشہ آزا جبریل یقرئ کی سلام، عائشہ آ جبریل کھڑائی تے تینوں سلام کہندا پیا ہے، جبریل کہندا ہے میرے نبی فرماندے نے نہیں عائشہ یہ جبریل تینوں اپنی طرفوں بھی سلام کہندا ہے تے رب جلیل دی طرفوں بھی سلام کہندا ہے، اس ماں عائشہ دے اتنا مقام ہے، ماں عائشہ رضی اللہ تعالیٰ عنہ نے میرے نبی دی گل نو مل کے بخایا ہے۔ اج ساڈے واسطے ضروری ہے کہ اسی اللہ دے پیغمبر دی گل نو
مان کے بکھائیے اگر کوئی ناراض ہے اگر کوئی اپنے بھرا نال لڑیا ہے بہن دے نال لڑیا ہے اللہ دی قسم ہے ساڈے اندر مشکلات ساڈے اندر تنگیاں تکلیفاں مصیبتاں اسی وجہ تو ہی نے کہ اسی ایک دوسرے دے نال قطع تلقی کری بیٹھے ہیں قطع تلقی نہیں کرتی ادب دا تقاضا یہ ہے اپنی ضداں اپنی اداواں کالی کملی والے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی گل تو کالی کملی والے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی بات تو قربان کر دئیے پھر اصل گل بنے گی تے پھر اللہ دی قسم زندگی گزارن دا سانو مزہ آئے گا زندگی گزارن دا سانو لطف آئے گا اللہ دی حضور دعائے ہے اللہ جو سنایا اللہ عمل کرنے دی توفیق عطا فرمائے اللہ صحیح معنی دے اندر سانو اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی ذات ادب اور کالی کملی والے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی بات ادب کرنے دی اللہ توفیق عطا فرمائے صلح کرو گے نا انشاءاللہ جیڑا جیڑا صلح کرے گا ہاتھ کھڑا کرے ذرا مینوں پتہ لگے ادھے جنہاں نے نہیں کیتے دا مطلب انہاں نے کوئی صلح نہیں کرنی ہیں یہ سارے ادھے ہی وہ ایک بندے دی گل مینوں بڑی چنگی لگی وہ پتہ کہندا ہے حضرت صاحب آ منہ دے اوتوں نا منہ دے اوتوں جڑا نا نور اس واسطے ختم ہو گیا کہ ساڈے دل کاڑے ہو گئے ساڈے دلاں دے وچ نفرتاں قدورتاں آ گئیاں نے اس واسطے ساڈے چہریاں تو نور اٹھ گیا یار وہ لوگو اپنے دلاں دے وچوں نفرتاں قدورتاں کڈو حسد بغض کینہ کڈو کیوں جی صلح کرو گے نا انشاءاللہ جیڑا کو لڑے صلح کرو گے انشاءاللہ بہن دے نال بھرا دے نال باپ دے نال انشاءاللہ صلح کرو گے نا انشاءاللہ اللہ تعالیٰ تہاڈی ہر نیکی اللہ اپنی بارگاہ عالیہ دے اندر قبول و منظور فرمائے لو دو شعر سن لو تے گل نو ختم کریے ذرا توجہ کرنا حبیب کائنات سرکار دو عالم سیدنا جناب محمد وہ پیار محبت نہ درود پاک پڑھو جناب محمد اور میرا گلا خراب ہے اصل سپیکر تے ہون لگ دے پے نے مزہ تے ہونا سیگا تے میری صلاح بنتی ہے کہ ہن پھر شروع کر دی ہے بہرحال ماشاءاللہ خطبہ کرام تشریف لے آ چکے ہیں انشاءاللہ یہ اپنے اپنے وقت دے اندر انشاءاللہ بہترین انشاءاللہ تانوں خطاب فرمان گے اللہ دے نبی تے گج وج کے درود پڑھو جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ اکبر اللہ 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 وہ ساڈا پیر محمد لوگ جڑا آمینہ دا گلا آکھو سارے محبت سبحان اللہ ساڈا پیر محمد لوگ جڑا آمینہ دا گلال نہیں رب نے بنایا کوئی جدی دنیا دے مثال وہ نبیاں دا نبی سارے جگ دا نبی وہ نبیاں دا نبی سارے جگ دا نبی سارے جگ دا نبی سونا رب دا نبی اونچے مرتبے لے کے آیا جدی شان جے بڑی کمال نہیں رب نے بنایا کوئی جدی دنیا دے مثال وہ بڑی آن والا بڑی شان والا وہ میرے نبی دی بات میرے نبی تو بات کے کوئی شان والا ہو سکتا سارے نبی اللہ دی قسم ہے سارے نبی میرے نبی تو تھلے میرا نبی سارے تو اونچا کیوں جی ادھا ہے کہ کوئی نہ سارے پیر سارے فقیر میرے نبی علیہ السلام تو تھلے سارے تو اللہ دی قسم اگر کچھ اچھا کو کھڑا ہے تو آمینہ تا در رہی تیم اچھا ہے اللہ اکبر اللہ اللہ وہ بڑی آن والا بڑی شان والا نبیانو نماز پڑھان والا اقصا وچ پہنچے آقا جبریل خادم نال نہیں رب نے بنایا کوئی جدی دنیا دے مثال ساڈا پیر محمد لوگ جڑا آمینہ دا گلال نہیں رب نے بنایا کوئی جدی دنیا دے مثال قال اللہ تعالی یا ایھا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی ولا
تجغروا له بالقول كجهر بعضكم لبعض أن تحبط أعمالكم وأنتم لا تشعرون. اللہ دے حضور دعا ہے اللہ جو سنے سنایا اللہ عمل کرنے دی توفیق عطا فرمائے. اللہ حقیقی معنی دے اندر کالی کملی والے پیغمبر علیہ السلام دا ادب و احترام کرنے والا بنا دے. آخر دعوانا ان الحمدللہ رب العالمین. ماشاءاللہ. یہ تھے حضرت مولانا بلال حنیف صاحب. بڑے ہی پیارے انداز میں ماشاءاللہ آپ کے سامنے خطاب فرما رہے تھے. پروگرام کی ترتیب کچھ اس طرح ہے. مقررین الحمدللہ تشریف فرما ہے. ابھی آپ حضرات کے سامنے نکاح کی تقریب شروع کی جائے گی. حضرت مولانا قاری بنیامین صاحب نکاح کے لیے تشریف لا رہے ہیں اور نکاح کی تقریب کے بعد انشاءاللہ حضرت مولانا طارق محمود ربانی صاحب، کاشف محمود ربانی صاحب اور ان کے بعد قاری القرآن حضرت مولانا عمر فاروق صدیقی صاحب خطابات انشاءاللہ ارشاد فرمائیں گے.